اب میں نظم کے لیے دعوت دوں گا شیر اسلام محترم جناب عبدالحفیظ ربانی صاحب کو، عبدالعظیم ربانی صاحب کو کہ وہ تشریف لائیں اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے کی سعادت حاصل کریں۔ پھلاں دیاں گھندیاں نے کئی قسماں، پھلاں دیاں گھندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، پھلاں دیاں گھندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین، انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین، تو پھل سونے انج دے ہیں جو تمہیں نبی جی دے چین، تو پھل سونے انج دے ہیں جو تمہیں نبی جی دے چین، ایک پھل دا نام حسن یارو، تجھے پھل دا نام حسین، کیوں نہ کہہ جاوا رسول نانا، رسول نانا پاپا علی اجے بھی پوچھنے حسین کیے، رسول نانا، رسول نانا پاپا علی اجے بھی پوچھنے حسین کیے، ماں حسین دی، ماں حسین دی آقا دی دیئے اجے بھی پوچھنے حسین کیے، حسن کو دے نبی چپلیا، حسن کو دے نبی چپلیا، حسین راگے نبی تے چلیا، حسن راگے نبی تے چلیا، اہل بیت، اہل بیت سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے، رسول نانا پاپا علی اجے بھی پوچھنے حسین کیے، صبر بھی جس تے ناز کرتا، صبر بھی جس تے ناز کرتا، کوئی نہیں صبر حسین ورگا، سب کچھ سہ کے، سب کچھ سہ کے نہ کیتا سیئے اجے بھی پوچھنے حسین کیے، کیوں نہ کہہ جاوا زہرا رسول دی بیٹیے، عائشہ صدیق دی بیٹیے، زہرا رسول دی بیٹیے، عائشہ صدیق دی بیٹیے، اے شجرہ کو گھر دائے، اس گل تو منکر سڑ دائے، اس گل تو منکر سڑ دائے، اس گل تو منکر سڑ دائے، آتے نو دساں میں آقا دیا دیاں دا، آتے نو دساں میں آقا دیا دیاں دا، زینب زہرا کلثوم رقیہ دا، زینب زہرا کلثوم رقیہ دا، اے دیاں پاک رسول دیاں ہن بہنا پاک بطول دیاں، اے دیاں پاک رسول دیاں ہن بہنا پاک بطول دیاں، اے گلشن مدنی سرور دائے، اس گل تو منکر سڑ دائے، اس گل تو منکر سڑ دائے، ہن پتر جو زہرا دے ہے دھرتی نشانیے، اماں عائشہ لوگوں حسنین دینانیے، اماں عائشہ لوگوں حسنین دینانیے، ہے رتبہ خدیجہ دا جتنا
تو من عائشہ نو اتنا اے رولا سارا زردائے اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے تائیں تی اللہ دے فضل و کرم دے نال میں مسافر بندہ ہوں دعا کرنا چاہنا اپنے دو صاحباب دا آرڈر پورا کر دینا چاہنا بڑی محبت دینا سماعت فرمم دے جانا جنہ دی امی ابو زندہ ہے اللہ سونیا قدر کرنے کی توفیق عطا فرما جنہ دے والدین دنیا تو چلے گئے نے اللہ سونیا جنت وچ اللہ مقام عطا فرما اہل دل نے کمال کر دیتی جی نعرہ تکبیر مسلک حق اہل حدیث قائد اہل حدیث رانا حبیب الرحمن ضیاء صاحب جے ٹر گئی یہ قبر اندر او بندے آماں نئیوں لبنی او ویراماں نئیوں لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھیری کتے وی چھاں نئیوں لبنی او بندے آماں نئیوں لبنی جدو دنیا ستاوے گی تینو مایا تے آوے گی تینو مایا تے آوے گی تو رو رو کے پکارے گا پھر ہو تو ہاں نئیوں لبنی او بندے آماں نئیوں لبنی روے گا ستاوے گا جے دل ماندہ دکھاویں گا جے دل ماندہ دکھاویں گا غمہ تو سر چھپاون لئی کیتے وی چھاں نئیوں لبنی او بندے آماں نئیوں لبنی کیوں نہ کہہ جاواں تیرا بھی رب العظیم ربانی گلی گلی کوچے کوچے پیغام دے رہے ہیں آج کھٹیاں دی عظیم شان خان فرز دے اندر اللہ دے فضل و کرم دے نال اللہ تعالیٰ دی مہربانی دے نال تو ہی تترانہ بولنا چاہنا کیوں نہ کہہ جاواں مسلمان دا کم نہیں نام مننے جے قرآن حدیث بیان ہو جائے مسلمان دا کم نہیں نام مننے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر مسلمان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشائی جے تو گھمتی جس پاسے دے والے رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا عبداللہ بن عبیدہ جان دیو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ ویکھو منافق دے گلے اندر اپنا کرتا اتار کے پا دیتا کہویں اللہ عبداللہ نو بخش دیوے سارا زور پیغمبر نے لا دیتا اسے پاسے دی ہمیشائی جے تو گھمتی جس پاسے دے والے رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا 12 سالہ دا ڈپیا ہویا پیڑا شاہ جالانی پھر کسے طرح تار لے گا معین الدین چشتی ڈبی ہوئی کشتی دسو کسے طرح کار پار لے گا جی کوئی کچھے عقیدے دین نہیں ہوتے مشرق شرک دی کم تو اسار لے گا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں
نہیں مار سکدا کوئی لیک وچ میک نہیں مار سکدا بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پنجا بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردا چکھے لذتاں اس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کرنے اتا مرضیاں مالک مختار دیاں انہوں کون پوچھے تو کی کرنے اتا مرضیاں مالک مختار دیاں بھائی بلال تو بسم صاحب کہنا پوے گا ہر شہد قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا پانی اتے زمین کھلے یار دینا تھما باج اسمان ٹکا دینا تیرا چاہے جو جی اوہ تو کرنا تگڑے ماڑے یا کولو مروا دینا نہ پچھم تے آمیں تے نہ پچھے گل مک گئی نہ پچھم تے آمیں تے نہ پچھے کئی کے سالی ایتاں لگا دینا اگر پچھم تے آمیں تے پالے اندر نانی سکنے یاد کرا دینا ابرا کافر بیت اللہ نو ٹانے آیا تو ابا بیلا نو حکم سنا دینا او مومی چوکن کر کے دیسل تو اونا دے بمب بنا دینا مقصد ہووے جے خاتینو مارنے دا او دی سونڈے تے کیڑی لڑا دینا پالا خاتی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر دکھا دینا حضرت مریم تے جدوں بہتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا حضرت یوسف تے جدوں بہتان لگا انہاں دی اہل دا بچہ بلوا دینا تڑپ جائی امی عائشہ تے جدوں بہتان لگا رب آپ شہادتاں پا دینا امی عائشہ تے جدوں بہتان لگا رب آپ شہادتاں پا دینا تیری صفت تے مالکہ مکنی نہیں ربانی اپنی کل مکا دینا